الحمدللہ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بآواز بلند پڑھی ہے صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین. الصلاۃ والسلام علیک یا سید الانبیاء والمرسلین. حضرات محترم، اج دی یہ بڑی خوبصورت دی محفل اصال ثواب دی محفل ہے. محمد منیر بٹی صاحب دی اصال ثواب واسطے تے اصغر بٹی صاحب نے حکم کیتا ہے، میں حکم دی تعمیل کردے ہوئے حاضری خدمت ہوئے ہیں. دعائے اللہ میری تے تواڈی حاضری قبول تے منظور فرمائے. سیدھی جی گل ہے، میری خیال تو سب میرے تو زیادہ نعت خانہ تو زیادہ تسی تھکے ہو. کی خیال ہے؟ جڑے تھکے نے روزہ جنہاں نوں لگا ہے روزہ سارے رکھ کے بیٹھے نے، جڑے بیچارے آئے نے نا روزہ نہیں رکھ کے وہ بولن بھئی اسی بھی بولنا ہے حضور دے ثنا خان بن کے، تے تسی بھی حضور دے ثنا خان بن کے دو چار جملے، کیونکہ زیادہ سے زیادہ 20 منٹ نے بلکہ 19 منٹ 18 منٹ نے. تے میں چاہنا کہ 18 منٹ دے وچ جڑی اصغر صاحب نے مینوں فرمائش کی دی ہے نا، میں او پڑھ کے تے پھر دعا. وہ پہلی مینوں کہنے لگا جی آدھا گھنٹہ بعد جدوں گڈی چلی جائے پھر کوئی نہیں اسٹیشن دے کھلوندا. یار تے بالکل ہی تھکے ہوئے بیٹھے نے، پتہ نہیں کی گل ہے یار. چلو اور کچھ نہیں، سبحان اللہ تے کہہ دیو. ناراض بیٹھے ہو تے اللہ تواڈی ناراضگی دور کرے، اللہ کرے تسی ساوے سوکھے رہو. اجے بھی ناراض بیٹھے ہو یار، اللہ اکبر کبیرہ. بس میں اصال ثواب دے حوالے نال گل کراں گا. منیر صاحب اس دنیا تو چلے گئے نے، اسی بھی ٹر کے چلے جانے، لیکن یارو جنہاں دے دل وچ میرے آقا دی محبت ہوندی وہ کدی مردے نہیں. بولو انشاءاللہ میں آپ کو بلوا لواں گا. سمزم ساؤنڈ والے ذرا ادھر محبت دے نال، کیونکہ میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرمایا باپ مرے آپ بولو گے انشاءاللہ العزیز کہ باپ مرے کہ سر ننگا ہوگا اتے ویر مرے کڈولی او ماں باج محمد بادشاہ اتے کون کرے رکھوالی. آؤ کملی والے آقا دے غلام میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دی اندر جیڑا بھی غلام روندا ہویا ہے میرے کریم دی بارگاہ دی اندر جیڑا بھی غلام روندا ہویا ہے میرے کریم نے ایسا دست شفقت رکھیا او غلام روندا ہویا نہیں گیا بلکہ خستہ ہویا گیا. اچھی اچھی کہہ دو محبت نال بیٹھن والے میرے کریم آقا دی بارگاہ دی اندر ہن ملک شام دا رہن والا جوان جنہیں میرے کریم آقا دا کلمہ تے پڑھ لیا، میرے کریم آقا نو دیکھیا نہیں، میرے آقا دی زیارت نہیں کیتی، میرے آقا دے نال ملاقات نہیں ہوئی، میرے آقا دے نال مصافحہ نہیں کیتا. ہن دل دی اندر خیال آیا یار دے شہر تر جاواں، یار دی دید بھی کراں، یار دے نال ملاقات بھی کراں. منیر صاحب دی روح نو اصال ثواب کرن واسطے آن والی ہو سجنا تے ویلیو انہاں دے روح نو خوش کرنا ہے تے اچھی آواز دے نال محبت دے نال سلام پڑھ لا، دعا کر لا، الحمدللہ پڑھ لا، سبحان اللہ پڑھ لا، اللہ اکبر پڑھ لا. اللہ اون دے قبراں دے اندر بھی نور پیدا فرما دے گا. اور حضور دا غلام ہے کلمہ پڑھ بیٹھے تے شوق پیدا ہویا حضور دی زیارت کرا. اصغر بھٹی صاحب محبت دے نال جے گل سننی ہے تے محبت دے نال ہن کریم آقا صلی اللہ علیہ وسلم دی محبت دا جناب اشتیاق پیدا ہویا، زیارت دا شوق پیدا ہوا. چلدیاں جناب والا ملک شام تو چلا حضور دے دیس ول آیا. کتے آیا؟ حضور دے دیس ول آیا. حضور دے دیس ول آیا پچھدا پچھاندا میرے کریم آقا دی بارگاہ ٹر گیا.
کتنے ٹر گئے میرے آقا دی محفل ٹر گئے بیٹھ جائے یار 2 منٹ واسطے ادھر میرے التوجہ حضور دی بارگاہ جدوں آیا نا تے سرکار دی قدم بوسی کی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دی اندر قدم بوسی کی تھی سرکار دی بارگاہ دی اندر جدوں قدم بوسی کر لئی تے پہ گیا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی سونی زبان اقدس دے میرے کریم آقا نے پوچھا او جوانا کتھوں آیا ساڈے بڑے مہربان دوست تشریف لائے نے تے ہیں بھی افسر تے میں کہ جناب انہاں آکھیا جی اسی تواڈے نال ملاقات کرنی ہے زیارت کرنی ہے میں کہ جی بسم اللہ تے انہاں دی مہربانی ہے تشریف لے آئے نے محبت نال ایک باری کہہ دو سبحان اللہ کملی والے آقا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کیا فرمایا کتھوں آیا عرض کی تھی آقا ملک شام میں چھوئے کتھوں آیا ملک شام میں چھوئے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا او ملک شام میں چاہنے والے کی میں آیا عرض کی تھی ماداخ دنانا والے واللیل دی ازلف والے علم نشرہ دے سینے والے یاسین دے سونے دندان والے آقا ملک شام کلمہ تے پڑھ لیا پر زیارت کا اشتیاق ہویا مینو زیارت بھی شوق ہویا میرے کریم آقا نے فرمایا ہون پہ جا جدو کریم آقا دی بارگاہ دی اندر غلام بے گیا اور سرکار دے چہرے اقدس وال ٹک ٹکی باندھ کے ویکھدا رہیا اور شام ہوئیے آیا بھی شام چوتے ہوئی عرض کرتا یا رسول اللہ میں اجازت دیو تے میں ہن شام دا ٹائم ہے تے میں اپنے وطن نو جانے سرکار نے فرمایا اچھا کلمہ پڑھ لے آئی قدم بوسی کر لئی یہ ہون جان دا ارادہ ہے عرض کی تھی یا رسول اللہ جان دا ارادہ ہون غلام نے اجازت طلب کی تھی غلام نے اجازت جدو طلب کی تھی جدو اجازت طلب کی تھی چند قدم آگے گیا ہے اللہ دی عزت دی قسم ہے تو چند قدم گیا ہے واپس مڑ کی آگے میرے کریم آقا نے پوچھا فرمایا ہون کیوں واپس آگے ہیں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل نہیں کرتا سونیا تیری بارگاہ میں چھڑ کے جان اسکر صاحب جدو سرکار دے غلام نے گل کی تھی اب کی تھی ماداخ دے نینا والے کائنات دی ساری دولت ہوئے تے تیرے قدمہ چو قربان کر دے سرکار نے فرمایا ہون کیوں نہیں جاندا عرض کی تھی یا رسول اللہ میں آج ہی حسن ویکھی ہے میں آج ہی سونا ویکھی ہے میرے کریم آقا فرمان لگے اچھا تھوڑی دیر کے بعد پھر بہ گیا تھوڑی دیر کے بعد پھر اجازت طلب کر دائے لیکن عاشق دا دل نہیں کردا جان دا دل نہیں کردا اب نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہن جاندا کیوں نہیں ہے عرض کی تھی یا رسول اللہ دل دے بڑا کردا ہے جان بیوی بچے نے پیچھے اہل و عیال نے پر سونیا ادھر دل دے بیٹھا آقا دل دے بیٹھے سرکار دی بارگاہ میرے کریم آقا دے غلام نے کیا یا رسول اللہ میں نو اجازت دے ہو چاندی واری آقا میں نو نشانی تے دے دے حضور میں نو کو نشانی تے دے دے ہو میں جدو جاواں گا نا تے اہل علاقہ نے پوچھنا ہے میرے کر دے لوگاں نے پوچھنا ہے کہ بھئی حضور دی بارگاہ اچ کیا سا کوئی نشانی لے کے آئے جدو غلام نے نہیں گل کی تھی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا او نشانی منگن والے او نشانی منگن والے درا میرے قریب آ جا جب نبی پاک علیہ السلام نے بارگاہ مقدس سے چایا صحابہ کرام فرمانے نے اللہ دی عزت دی قسم اس جوان نے جدو سرکار دی بارگاہ چو نشانی طلب کی تھی سرکار نے اپنی چادر اتاری ہے چادر اتاری ہے چادر ادھی چادر ہوتے غلام دوتے پر غلام آدھنے اللہ دی عزت دی قسم جدو چادر پائی سی او تو رنگ دا
काला सी जदों चादर उतारी रंग दा चिट्टा ते गोरा बन गया है रंग दा चिट्टा ते गोरा बन गया ते अपनी किस्मत ते नाज करन लगे ते रोन लगिया सरकार ने फरमाया रोंदा क्यों है अर्ज की आका मैं रंग दा काला सा लोग बिल्कुल नफरत करते सन मैनू रोक कोल नहीं बिठांदे सन आका इतनी मेहरबानी फरमाइए रंग दा चिट्टा कर देता है आका मैं ते निशानी मंगन सा लगा सा सरकार ने फरमाया गुलामा वो निशानी मंगदा फिरदा सा वो निशानी तेरे को गुम हो जानी सी मैं मोहम्मद ने तेनू ऐसी निशानी अता की है फरमाया मोहम्मद गुलामा निशानी मंगन वालिया सुन ले हुण जिस पासे तुरदा जावेगा जिस पासे तुरदा जावेगा लोग आखणगे ओ वेखो मोहम्मद दी निशानी जा रही है ओ वेखो मोहम्मद दी निशानी जा रही है दोस्तान मोहतरम जिन्हां दे सीने अंदर हुजूर दा इश्क हुंदा है ते बाप दी गल आखिरी सुना के दुआए खैर करना रोजे दी इफ्तारी दा वक्त है नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बाप है ना बाप वो जन्नत दा दरवाजा है किए जन्नत दा दरवाजा है ते मां दे कदमां दे थल्ले जन्नत है और हदीस पाक के चाहुंदा है फरमाया बाप दी जेड़ी दुआ है ऐ जेड़े असी अपने प्यो माल नाल नफरत करने हैं गल सुन के जाओ अपने दिल दी तख्ती ते लिख दे के जाओ सरकार ने फरमाया जेड़ा बाप जेड़ी बाप दी दुआ है ना बनी इसराइल दे अंबिया दी दुआ दे बराबर दा रुतबा रख दिए बाप दी दुआ बेटियां वास्ते आज मुनीर साहब दी औलाद आज जदों बाप टुर गया सिर तो फिर याद आए यार जिन्हां दे बाप टुर जाते हैं जिन्हां दियां मावां टुर जांदियां ने फिर उन्हां दा की मकाम हुंदा है हजरात मोहतरम नबी पाक अलैहिस्सलाम दे गुलामो सरकार दी बारगाह गुलाम हाजिर अर्ज की या रसूलल्लाह मैं माँ बाप फौत हो गए ने लेकिन मैं मन्नत मन बैठा सरकार दा दरिया रहमत जोश च आया आपने फरमाया ऐ समझ एक बाप दी कब्र है एक तेरी मां दी कब्र है एनू भी चुमला इंज समझ ला मैं रब दी अर्श दी चौकाट नूं बोसा देता है मां बाप दी कब्रां ते टुर जाया करो उत्थे जाके ते दुआ मंगिया करो फिर आखिरी शेर मियां साहब दा ओही शेर में दोहरा के इजाजत चना आप फरमांदे ने बाप मरे अच्छा तुसी भी कसम चुकी ना बोलना बाप मरे तो सिर नंगा होगा अते वीर मरे कंडोली माँ बाबा जो मोहम्मद बेशा अते कौन करे रखवाली अल्लाह करीम मियां साहिब दी मगफिरत फरमाए जो खत्म शरीफ पढ़नी है दुआ खैर الرحيم قل يا ايها الكافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولا حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس مالك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون
ان رحمت اللہ قریب من المحسنین دعواہم فیہا سبحانک اللہم وتحیتم فیہا سلام وآخر دعواہم الحمد للہ رب العالمین وما ارسلناک الا رحمت للعالمین ما قال محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین وقال اللہ بكل شيء عليما ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى ال محمد وبارك وسلم وصلوا عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله اكبر لا اله الا الله والله اكبر لا اله الا الله والله اكبر ولله الحمد پڑھیا گیا 10 ہاں جی وہ پیج ہے